ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ شاست حسین۔ کہ کنج ڈٹی دا ظلماں اگے دس حسین گیا، تائیوں ساڈے لوں لوں اندر وس حسین گیا۔ دھرتی کمبے، عرش ایہہ ہلے، ہو نہیں سکدا کیوں؟ لا الٰہ دے پیچاں دے نال کس حسین گیا۔ اور انج ٹور نال منگن لئی آ گیا میں، اپنے آپ نوں جیویں نہیں لوڑی دا میں، تے آؤندے منگن دے ادب آداب وی نہیں۔ منگتا اونج وی آں، نیت تھوڑی دا میں، تے پہلے پوچھ خیر پیا منگنا واں، حقدار نہیں بھاویں کروڑی دا میں۔ تاں ہو سکدا نہیں جاواں ناکام عاشق، لینا صدقہ بتول دی جوڑی دا میں۔ اللہ تعالیٰ دے اچے سچے نام توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے، اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ ایتھے اج 246 ککڑ والے دے وچ ہمیشہ دی طرح سالانہ عرس مبارک تے کبڈی the event ہوندا ہے اور ساڈے جنے متر ہے، انہاں دیاں محبتاں دے نال، چاہتاں دے نال، جناب نواز سنجرا صاحب، لسٹ دے دیو۔ ہاں جی، انہاں دیاں محبتاں دے نال ہر سال یادگار ایونٹ ہوندا اور اگلے سال تک چیتے رکھیا جاندا ایونٹ۔ اج دیاں جیہڑیاں ٹیماں، ساڈے پاکستان دی اوہ کلب، چوٹی دی کلب، ہر ٹورنامنٹ دی ونر، ونر نہیں تاں رنر اپ، بندیشہ رائل بیلجیم، چوہدری شہباز علی بندیشہ انہاں دی کلب، چوہدری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، جناب ساڈے آصف ورک سوجاں والا جٹ، طاہر گاما ایڈمنٹن کینیڈا، چوہدری عاطف یعقوب چیمہ صاحب بیلجیم والے، رانا جاوید کوثر بیلجیم والے، بلال ڈھینڈسے ہونی، چیئرمین آصف چیمہ صاحب، چاچا ناصر پاشا، حاجی عباس چیمہ صاحب، انہاں دیاں محبتاں دے نال ایہہ بندیشہ رائل بیلجیم کھڑی ہے پورے بھار دے نال۔ اور موہرے انہاں دے کلب ہیگی ہے، کپتان ساڈا فخر، لہندے پنجاب دی شان، جیتو چیمپئن کپتان ساڈا اور ساڈا فخر لہندے پنجاب دی دھرتی دا عرفان مانا جٹ لدھیانیہ، انہاں دی کلب ہونی ہے۔ چوٹی دیاں کلباں، دوناں کلباں اگے بینتی ایہہ ہے کہ ویلا نہ ویرے ہن ضائع کریو، گراؤنڈ چ آ جاؤ۔ اور جنے بندے گراؤنڈ چ آ، اک دعا کرنی ہے ویرے۔ اکمل شہزاد ڈوگر، تہانوں پتہ ساڈا سٹار، لت ٹٹ گئی۔ ایہہ جیہڑا بھانا ورتیا، بہت بڑا نقصان ہے۔ ایہہ کھڈاری بڑی مشکل بندے آ۔ رب انہاں نوں تندرستیاں دیوے۔ اکمل شہزاد ڈوگر ساڈے 2025 دا کینیڈا کبڈی سیزن، اوہدے وچ دھن دھن کرائی۔ چوہدری شہباز علی بندیشہ صاحب وی کینیڈا چ ساڈے نال موجود سیگے اور ورنن دے وچ بیسٹ ہویا، پورے ایونٹ دی جان شان بنیا، پورے ٹور دے وچ بلے بلے کرائی۔ اور حافظ زین راجہ، اوہ وی ہاسپٹل ہے۔ اس توں علاوہ جنے وی ساڈے کھڈاری بیمار ہے، سارے بائی اک واری دعا کرنے آ کہ اللہ پاک انہاں سارے کھڈاریاں نوں گراؤنڈاں چ لے کے آوے دوبارہ۔ ساڈا شنگار، سارے بائی اک واری نا کھڈاریاں توں علاوہ میرے نال جڑ جاؤ، مہربانی۔ اللھم صل علی محمد و آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللھم بارک علی محمد و آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ پاک پروردگار، محمد و آل محمد دے خدا، ساڈے جنے وی کھڈاری بیمار ہے، جنے وی ٹوٹل ایتھے اسیں آئے ہوئے آں، انہاں دے گھراں چ جنے جنے کوئی بیمار ہے، یا اللہ پاک سب نوں تندرستی دے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ، انہاں دی آل پاک دا صدقہ، پروردگار تمام بیماراں نوں تندرستی دے۔ اور خاص الخاص جیہڑی اسیں ایہہ دعا لئی گناہگاراں نے ہتھ اٹھائے ہے، اکمل شہزاد ڈوگر، ساڈا فلائنگ ہارس اک واری فیر میداناں چ آوے، حافظ زین راجہ، اور اس طرح دے باقی جنے وی ساڈے کھڈاری اچیچے طور تے، پروردگار ساریاں نوں دوبارہ گراؤنڈ دا شنگار بنا۔ صلی اللہ علی حبیبہ خیر خلقہ محمد و آلہ وبارک وسلم۔ اللھم صل علی محمد و آل محمد۔ ندیم راشد سانسی کویت۔ اچھا جی۔ ندیم راشد سانسی صاحب کویت والے ساڈے بندیشہ رائل بیلجیم نوں جوائن کیتا۔ چوہدری بلال ڈھینڈسا صاحب۔ ویرے ہن ٹیماں گراؤنڈ دے وچ لاؤن۔ پیر مرشد، پیر سید باقر شاہ بخاری جی، رانا عمران صاحب، ویلکم۔ میرا بھائی رانا منیر جبڈی والے۔ بھائی ایہہ صورتاں جیہڑیاں کبڈی دکھاؤندی آ۔ اونج تے رانے عمران کول ٹائم نہیں ہوندا، بہت زیادہ بزی ہے، بزنس مین آدمی ہے، نہ کدی ہیلو نہ ہائے، نہ آڈیو نہ ویڈیو۔ پر مرشد تہاڈی جتی دا صدقہ، آپاں انہاں ساریاں صورتاں دا دوستاں دا، زیارت کر لینے ہستیاں دی۔ اور ساڈے کبڈی جگت دے مہان پروموٹر ویرے، اک ہوندا اپنے منہ۔ ٹیماں آ جاؤ بئی، بندیشر لال غالچیاں وی آ جاوے، عرفان مانا جٹ لدھیانیاں کبڈی کلب ایہہ وی آ جاؤ۔ اک گل ہوندی آ اپنے منہ میاں مٹھو بننا۔ ہن میں آپے کہی جاواں میں بہت ودھیا بلارا، تاں ویرے ایہہ تاں گل کوئی نہیں نا۔ مرشد، کوئی آکھے تاں فیر گل اے۔ ساڈے لالا فاضل کمبوہ یو ایس اے والے بھائی، کینیڈا دے وچ اسیں 3 مہینے رہے، 3 مہینے لوکی پچھدے رہے میانی کپ کدوں آ رہیا۔ لالیاں نے جس پدھر تے جس لیول تے اس کپ نوں لے کے گئے آ، اور فیر نیتاں دے بھاگ ایہہ آ کہ ایس سال پورے پاکستان دی کبڈی دی جیہڑی لڑائی سی، اوہدی وی صلح کروائی۔ لالا بردرز آف میانی، لالا واحد کمبوہ یو ایس اے، یقیناً اوہناں دے سر ایہہ سہرا، لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ، لالا شاہد کمبوہ، لالا ماجد کمبوہ، لالا حمزہ کمبوہ، اوہناں دے سر ایہہ سہرا۔ اور ایونٹ کیڈا کامیاب ہویا، میں نہیں کہنا، جاں لالے آپے کہن ساڈا ایونٹ بڑا کامیاب ہویا، ایہہ وی گل غلط اے۔ ایہہ اج جنے چینل اے، سپورٹس نواں لاہور، kabaddi63.com، کبڈی دا عشق، پنجابی لہر۔ سکندر، توں تے بہت ہی لسا لگن ڈیا، ذرا قائم ہو کے ساڈا کھڑا ہو۔ ایہناں تے تسیں کمنٹ پڑھ لیو بئی میانی کپ کیہو جیہا ہویا۔ اج فیر لالا بردرز میانی دی سانجھ اس کپ دے نال وی، کیونکہ ایہہ 246 ککڑ والا جیہڑا گوانڈھی اے، اور لالے کہندے اسیں ایتھے پراہنے نہیں، ساڈا اپنا کپ اے، اسیں گراؤنڈ وچ کھڑ کے دیکھنا اے۔ لالا حسن کمبوہ جی، لالا حسین کمبوہ جی، چودھری حمزہ بندیشہ۔ میرے اچانک دماغ چ آ گئی گل۔ ہاں، میں لکھ رہا، بندیشر رائل بیلجیم والے۔ چودھری راشد سانسی کویت والے، چودھری بلال ڈھینڈسا جی۔ جناب مرزا مجاہد، ایہہ بندیشہ رائل بیلجیم والے جنے ساڈے پروموٹر آ نا، ایہناں چوں چودھری بلال بندیشہ اور مرزا مجاہد پورے ٹچ رہندے آ۔ لو you اے جی مرزا مجاہد صاحب تہانوں وی، اور چودھری بلال بندیشہ ساڈا، اوہ کہہ لو بئی گھر دی گل، ٹھیک اے نا؟ باقی لو you اے جی، بندیشہ رائل بیلجیم دے سارے پروموٹراں نوں سلام اے۔ اج جیہڑا میچ ہون جا رہیا، بندیشہ صاحب ذرا کال کر دیو، ٹیم نوں کہو کہ آ جاؤ۔ بندیشہ رائل بیلجیم والے آ جاؤ۔ اور ایہناں دے موہرے جیہڑی دوئی ٹیم اے، عرفان مانا جٹ لدھیانیاں، ایہہ کلب وی آ جائے۔ استاد غلام محمد گامی، سارے چینل والے یار ذرا زوم کر کے استاد گامی دی تصویر جیہڑی اے نا، بندیشہ صاحب ایدھر آؤ، پچھے آؤ نال۔ لالا جی تسیں وی ایتھے کھڑو۔ ایہہ جنے وی ساڈے دیشاں ودیشاں چ وسدے آ پروموٹر، ساڈے دیکھن والے بائی، اوہ سارے استاد گامی نال بہت زیادہ محبت کردے آ۔ استاد گامی جی، ایہہ تہانوں اللہ نے جیہڑا عزت دتی اے، مان دتا، صرف اس لئی کہ اپنے گرو دی سیوا کیتی۔ ڈاکٹر ارشد صاحب، 322 چک شہزادہ، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ، ایہہ اوہناں دا شاگرد اے اور ایہنے بڑا آکھیا کہ میں اوہناں دی جگہ لینی اے، اوہناں دی جگہ لینی اے۔ تے بڑے بندیاں سمجھایا بئی اوہ نہیں ملنی، نال دی مل جاؤگی۔ استاد غلام محمد گامی ساڈا فخر اے، ڈاکٹر ارشد وی ساڈا فخر سی۔ اللہ پاک استاد گامی نوں تندرستی دیوے۔ ساڈے ہن ویرے اک کم اے، جیہڑے نویں ریفری آؤندے آ، ایہناں استاد ہوناں دی تھاپڑی نال، ہلاشیری نال، ایہناں دی محبت نال، بابا جی آ ساڈے، ایہناں کولوں سارے پیار لیا کرو، ایہناں دے پیار نال دیکھو تہاڈا جیویں استاد غلام محمد گامی دا نام بنیا، تہاڈا وی اللہ پاک سارے ریفریاں نوں عزت دے۔ ساڈے نویں جیہڑے کمنٹیٹر آ، ایہناں دا وی ہن آپاں دیکھدے آں بلے بلے۔ ہاں جی بچہ، ہن باہر آ جاؤ سارے، بس آ جاؤ سارے۔ آہ ٹرافی لینی اے، کوئی ہنجرا ایتھے آؤگا تے فیر ای دواؤں گا ٹرافی۔ بائی جی ہن نا آہ لائٹاں دیکھ کے نا ڈھلے نہ پے جایا کرو۔ رانا وقار ٹوکا دی ٹیم جتی اے۔ رانا وقار ٹوکے نے اپنا پروڈکشن ہاؤس وی بنایا بسرے دے نال۔ اچھا شہباز علی بندیشہ صاحب، ایدھر کیمرے والے، کیمرے والے آؤ جی، آؤ جی بھاجی وڈے آؤ، تسیں نال آ جاؤ۔ ہاں جی، رانا وقار ٹوکا ایہہ کبڈی ٹیم نوں وی تیاری کرا رہیا، نال پروڈکشن ہاؤس وی کھولیا۔ کمال دے ایہہ جیہڑیاں ریلز بناؤن ڈئے، تسیں ایہناں نوں نا فالو کرو، ایہناں دے چینل نوں وی سبسکرائب کرو۔ رانا وقار ٹوکے ہونی بہت اچھا جیہڑا دے رہے آ ایہہ مواد، کنٹینٹ بہت ودھیا ہوندا ایہناں دا، کنٹینٹ بہت ودھیا ہوندا، ایہناں نوں تسیں فالو کرو۔ ایہہ سوشل میڈیا دا دور اے ویرے، تسیں اپنی جیہڑی وی گل کرو گے سوشل میڈیا تے گل پاؤ، ایتھے تے فیصل کمبوہ ہٹ ہو جاندا۔ ہاں، اک دن ساڈے کول سیلفی منگو گے تسیں، ایتھے تک ہو جاندا۔ پیار دیو ایہناں ساریاں نوں۔ اوہ ساڈا ویر اے فیصل کمبوہ، اوہ وی ساڈا چھوٹا ویر اے، اوہنے کجھ کیتا، رب نے ناں دتا۔ ایہناں نوں وی تہاڈی محبت دی ضرورت اے، ساریاں نوں، ساریاں دی محبت دی۔ رانا وقار ٹوکا پروڈکشن ہاؤس جیہڑا ایہہ کنٹینٹ بڑا کمال دا ہوندا اے، ودھیا کسے ایشو تے گل ہوندی اے اور بسرے دی جیہڑی ایکٹنگ ہوندی اے اوہ کمال دی ہوندی اے۔ ویل۔ جی السلام علیکم۔ الحمدللہ اسیں کبڈی دی سیوا کرن ڈئے، میں تے میرے استاد محترم رانا وقار ٹوکا تے۔ اسیں کبڈی دے ودھا واسطے ایداں ہی کردے رہواں گے انشاءاللہ۔ جنی جوگے ہے واں، آہ بچیاں نوں لے کے نال ٹرے آں، نشیاں دے خلاف اسیں جنگ دا اعلان کیتا۔ انشاءاللہ اپنے علاقے دے وچ اسیں جنی جوگے ہو سکے کبڈی دی سیوا کرنے آں۔ بچیاں نوں ڈیلی الحمدللہ گراؤنڈ دے وچ بدام، گھے، کیلے، بچیاں نوں کٹاں، ٹریک سوٹ، ہر چیز میسر کرنے آں انشاءاللہ۔ جدن ساڈے کول اللہ پاک نے سانوں رہائش دی توفیق دے دتی کہ اسیں بچیاں نوں رہائش واسطے جگہ دے دئیے، اودن توں اسیں انشاءاللہ بچیاں نوں رہائش وی دیواں گے۔ جو آپ کھاواں گے انشاءاللہ اوہی بچیاں نوں دیواں گے انشاءاللہ، اللہ دے حکم دے نال۔ شکریہ جی۔ بصرہ جیو۔ آ جاؤ پت، ہن وڈیاں ٹیماں آ جاؤ۔ آ جاؤ جی، گراؤنڈ دے وچ وڈیاں ٹیماں آ جاؤ۔ ساڈے اج آفیشلز دے وچ استاد غلام محمد گامی، ماسٹر ذوالفقار کمبوہ آف میانی، اپنا گوانڈھی تہانوں پتہ، بلکہ ماسٹر ذوالفقار دا اگر 70 سال عمر آ نا، 69 سال اوہ ککڑ چ ہی رہیا، ایتھے ککڑ والا ہی رہیا۔ انج ہی آ جی۔ احمد شیر ڈھلوں، ساڈا بہت سوہنا کمنٹیٹر ہوندا سی، رب جنتاں دے گھر کرے۔ اور اوہدی اک گل جیہڑی کامی، نویں کمنٹیٹراں نوں میں، کامی کتھے؟ رانا کامران کامی، رضوان سکھی۔ احمد شیر بلوچ اک گل کردا ہوندا سیگا، کہندا کمنٹیٹر بننا انج ہی اے، بندے بندے دی رن بننا پوندا، بندے بندے دی رن بننا پوندا۔ اور ایہہ گل احمد شیر بلوچ دے کریڈٹ تے، اللہ پاک اوہنوں جنتاں چ گھر کرے۔ جنریٹر واسطے پٹرول دا۔ یار میں تھوڑی لیاؤنا۔ ہنسراج جیہڑے ایتھے، ہنسراج صاحب نوں دسیو بھائی ہناں نوں۔ Kabaddi3.com، فیض رسول بندیشہ صاحب، لمیاں باہاں جناب، بہت سیوا کردے آ کبڈی دی۔ اپنا کامی جٹ اور رضوان سکھی میرے چھوٹے ویرے، نوجوان کمنٹیٹر آ، رب سوہنا کرے، رب سوہنا عزت اور شان مان والی زندگی عطا فرمائے۔ لالا برادر، دوئی ٹیم نوں لالا جی دو کپ دے دیو۔ لالا زاہد، ایہناں نوں کپ دے دیو۔ ایدھر نوں کیمرے ول بائی منہ کرنا، ایدھر کیمرہ ویرے۔ ہاں جی، ایہہ رنر اپ ٹیم دی ٹرافی جیہڑی اے، لالا زاہد کمبوہ آف میانی، ساڈے کبڈی دے وچ جیہڑے وڈا کپ پاکستان دے وچ چوٹی دا کپ کراؤنے والے ویرے، ایہہ رب سوہنے نے جیہڑے رنگ بھاگ لاؤندے آ نا، نیتاں نوں رنگ بھاگ لگدے آ۔ لالا واحد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ یو ایس اے اور لالا حمزہ کمبوہ یو ایس اے، ڈیری فارم والے، ایہناں دیاں محبتاں نال۔ ویرے ٹیماں آ جاؤ، جد لائٹاں دیکھ پتھر جاندے آ، بندے پھس جاندے، لائٹاں تاں لگیاں ہی آ۔ ہاں جی، 5 منٹ the time آ ویرے تہاڈیاں دوناں ٹیماں کولے۔ لے کامی پت، اک دعا دے نال اج دی گل بات دا آغاز کردے آں کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنّے لگے، لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں، ویراں چ پیار ہون، انکھی جیہے یار ہون، ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ اکھ رووے، مجھیاں طربیلے ہون، سجناں دے میلے ہون، کھالے کنڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے، بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون، حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھوہوے، مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں، راوی تاں چناب وسے، بلھے دا پنجاب وسے، متراں دا کٹھ ہووے، بجھی پوری ٹھٹھ ہووے، پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے، بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے۔ تاں پارس دیاں گلاں ہون، پریم دیاں ولاں ہون۔ طاہر گجر مچھاں والا، ساڈا کبڈی دا عشق، لائیو جڑے متراں دا بہت زیادہ شکریہ۔ راؤ ابوذر اخلاق، ساڈا جھوٹا کبڈی پروموٹر آ ویرے۔ راؤ ابوذر اخلاق نام ہی کافی اے بائی میرے دا، برانڈ وانگوں ناں چلدا اے۔ راؤ ابوذر اخلاق صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جے بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ راؤ ابوذر اخلاق دا ون اینڈ اونلی، ساڈا شہزادہ بھائی، جھوٹا کبڈی پروموٹر اور ملک خالد جہانگیر امان، بسم اللہ ریسٹورنٹ یو ایس اے والے، ایہناں دیاں محبتاں، شکریہ۔ چوہدری رب نواز ہنسراج صاحب، سانوں لسٹ دے دیو پلیز۔ اور ٹیماں والیو ویرے تہاڈے کولے، لالا جی، اوہ 5 منٹاں چوں کاؤنٹ ڈاؤن ہو کے کنے، 3 رہ گئے کہ 2.5؟ ہاں جی، 5 وج کے 30 منٹ دے ویرے گراؤنڈ چ ہووو تسیں۔ دونے ٹیماں نوٹ کر لو اس گل نوں۔ باقی یار۔ باقی ایہہ دو بھائی۔ ایدھر ویکھو۔ چوہدری مدراس۔ دوویں ٹیماں ریڈی۔ دو بھرا اے۔ مہربانی سر۔ چوہدری محمد آصف ہنجرا صاحب، چوہدری عمر دراز ہنجرا صاحب، چوہدری نور احمد شیراز۔ اذان دے احترام چ مائیک بند۔ اور مشرف جاوید جنجوعہ، دونے ٹیم لے کے گراؤنڈ چ انٹر ہون گے۔ دونے اس دی ساری ٹیم دا بہت زیادہ شکریہ۔ اور ساڈے کبڈی جگت دے مہان جھوٹے پروموٹر ساڈے لالا برادرز آف میانی، اوہ وی جناب پجے ہوئے آ۔ چڑھدی کلا چ رکھے رب سوہنا اور ہسدے ہسدے اپنے وطناں تے واپس وی آؤن۔ سارے متراں دا بہت بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے ودیشاں چ وسدے پنجابیاں دا بہت زیادہ شکریہ۔ جی چوہدری ظہیر عباس سنجرا صاحب، چوہدری محمد نواز دا شکریہ۔ مہربانی کر شہباز علی بندیشہ صاحب، شہباز علی بندیشہ صاحب دا اک بہت ودھیا ریکارڈ کہ ہمیشہ سب توں پہلے گراؤنڈ چ آؤنا۔ تگڑا کیتا بھائی سکھے مان، بھائی سکھے مان ہونی ساڈی۔ کپتان جی، ٹیم لے کے آ جاؤ۔ ہونی ساڈی۔ کپتان جی، ٹیم لے کے آ جاؤ۔ کلیم اللہ جٹ۔ کپتان جی، ٹیم لے کے آ جاؤ۔ کلیم اللہ جٹ۔ میدان دے وچ سارے سٹار بندیشہ رائل بیلجیم دے پج گئے آ۔ اور مرزا مجاہد صاحب دا، مجاہد صاحب دا مینوں فون وی آ گیا، کہندے میں لائیو دیکھ رہیا میچ۔ مرزا مجاہد صاحب، مینوں فون وی آ گیا، کہندے میں لائیو دیکھ رہیا میچ۔ مرزا مجاہد صاحب، الحرم فائبر ٹورنامنٹ، رون ڈیا پیا کہ مینوں پاکستان بھیج دیو، میں اداس ہویا گھردیاں توں۔ پر بھئی پورا سیزن کھیڈ کے فیر تے چوہدری اعجاز والا صاحب نال، ہاں میں دیکھ رہیا چوہدری اعجاز والا ہی اے صاحب۔ جاوید جنجوعہ، عمر دراز ہنجرا صاحب، چوہدری آصف ہنجرا صاحب، چوہدری نور شیراز ہنجرا، اسسٹنٹ جنرل منیجر بینک الحبیب، چوہدری رافع ہنجرا صاحب۔ اور کوئی کسے نوں جان بجھ کے نہیں لاؤندا، لیکن بائی the time player لک دے جاندا، کھلاڑی کوئی جاپھی اوہدے نال رعایت نہیں کردا، قینچی مار دیندا، بہت نقصان ہوندا۔ ایہو جیہا خیال کریا کرو، کیونکہ سارے کھلاڑی تسی اک فیملی طرح وا، افسوس کردے نیں، لیکن جیہڑی جے آ، ایہہ ہتھ نہیں آؤندی۔ تسی تھوڑا جیہا خیال کریا کرو، کوئی گل نہیں اک ادھے پوائنٹ دی۔ ہاں، چلو جی، امجد ہرن پہلی ریڈ واسطے کرنا اے نا۔ زبردست۔ تیرے اس کم نوں رب سوہنا اجر لؤگا، رب سوہنا اجر دؤگا۔ جیہڑا اپنا گجر صاحب آ گئے۔ اظہر جاوید گجر۔ جناب، اج دے ساڈے مہمان خصوصی چوہدری آصف ہنجرا صاحب، چوہدری اظہر جاوید گجر، سیاسی سماجی رہنما، سر کڑمانا چوہدری اظہر جاوید گجر صاحب تھوڑی دیر بعد ساڈے گراؤنڈ دی شنگار بنن جا رہے آ۔ 40-40 ریڈاں ہونیاں ویرے دوناں ہتھاں دے وچ۔ امجد کہ کبڈی دے میدان چ کھلووے، ہووے ڈنڈی پٹی قائم، باہیں بل چاہیدا، نالے پڑ چ کھلونے دا وی بل چاہیدا۔ ڈھڈوں میلا نہ ہووے تاں سبھا ہووے چنگا، ہووے ٹھنڈا مٹھا دھیرا، لوے کسے نال نہ پنگا۔ لہندے چڑھدے تاں پیندی آ پکار، سن لے، انج بندا ای کوڈی دا سٹار، سن لے۔ چوہدری اظہر جاوید گجر صاحب، چوہدری آصف ہنجرا صاحب سواگت کردے ہوئے اور سارے ہنجرا فیملی، ہنجرا بردرز، چوہدری اظہر جاوید گجر صاحب دا سواگت کردے ہوئے۔ شہرام ساجد بھٹو، بندیشہ رائل بیلجیم دا کپتان اور پاکستان دے وچ سب توں زیادہ میچ کھیڈنے والا منڈا عبیداللہ سنگھیڑا، نوجوان کھڈاری۔ دیکھ ذرا ماریا ٹچ، دیکھ اڈدی ہوئی دھوڑ، آ دیکھ ذرا جوانیاں کھہندیاں ہوئیاں پوریاں، اور پوائنٹ ہو گیا شہرام ساجد بھٹو دا۔ بھٹو نے پوائنٹ the کر لیا وادھا اپنی کلب دے کھاتے، بندیشہ رائل بیلجیم دے۔ دوئے پاسے آ گیا، چل وی منڈا کیانی، کیانی ایس ویلے دھاوا بولن لئی تیار۔ چل ببر شیر نے بولتا دھاوا۔ حبیب کیانی، چار سٹاپر، کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ ہاں جی، چلو۔ ذوالقرنین ڈوگر موہرے ہویا۔ ذوالقرنین ڈوگر، ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ احسن قصائی، احسن قصائی اور ذوالقرنین ڈوگر، ذوالقرنین ڈوگر، احسن قصائی، چل وی قصائی آ گیا ای قصائی۔ قصائیاں نے وڈے ناں بنائے آ۔ اچھا، اچھا، عرفان مانا جٹ لدھیانیاں دا شاگرد اے۔ عدنان گریوال ہونی، ایہہ جی احسن قصائی، دوئے پاسے شہباز پاڈا آ گیا۔ شہباز پاڈے نے بولتا دھاوا۔ آ دیکھدے آ، غلام فرید ٹوکا، عبیداللہ سنگھیڑا، نبیل جٹ کے والا، عرفان مانے دے جیٹھے شاگرداں چ آؤندا اے۔ شہباز ورک ہو کے کھچ پٹی آ، چک لیا ہوا دے وچ اور پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ ہو گیا محبوب والے دا۔ محبوب والے دے کھاتے پوائنٹ the وادھا ہو گیا۔ بس ذوالفقار کمبوہ باز دی اکھ نال چیک کردے ہوئے ایس سمیں، ہاں جی، پیر باقر شاہ بخاری۔ مرشد، تہاڈے ولوں انعام جیہڑا پجیا تبرک اے میرے واسطے، آلِ نبی دے در دی خیرات اے۔ آہ دیکھو ذرا، نبیل پردیشا، عامر شکیل پردیشے دا شاگرد اے، آ گیا میدان دے وچ، سفیان گل ڈھوٹیاں والے دا ویرا۔ آہ دیکھ ذرا، سجی کنی جانی جٹ، کھبی کنی غلام فرید ٹوکا، دونے چوٹی دے مل اے جنہاں نے کنیاں ملیاں ہوئیاں۔ امراض اللہ سنگیڑا وچالے کھڑا اے اور اصغر علی اچھو۔ ایس ویلے ساڈے پاکستان دے وچ جیہڑے سوہنے ججمنٹ کرن والے ریفری اے، اوہناں وچ اصغر علی اچھو دا نام بولدا اے۔ بنٹو آ گیا، حماد جٹ بنٹو، دھرتی نوں لایا ہتھ، جٹ تیار ہو گیا کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے، نی سنی دا دسانجھاں والے نوں، میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دا دسانجھاں والے نوں۔ آ جٹ حماد جٹ بنٹو مارکیٹ ٹچ پوائنٹ the کر گیا وادھا۔ ہاں جی، واٹر بریک دے وچ ٹیماں لائن اپ کراں گے۔ چودھری اظہر جاوید گجر آ گئے میدان دے وچ، ساڈے اج دے پردھان، اج دی جنگ دے لاڑے، اج دے اچیچے پروہنے، چیف گیسٹ جناب چودھری اظہر جاوید گجر، سیاسی سماجی رہنما، ساڈے فیصل آباد دی سیاست دے وچ اک سر کڈھواں ناں چودھری اظہر جاوید گجر صاحب۔ عقیل انصاری، اسد انصاری دا بھائی اور شہزاد حنیف ڈھلوں دا شاگرد اے۔ لو جی، لالا بردرز میانی ولوں میرے لئی ڈھیر انعام، بہت زیادہ شکریہ۔ اور جیہڑا ٹچ ماریا نا عقیل انصاری، شفیق بٹ یاد آ گیا۔ آہ دیکھ ذرا، امجد ہل، تاڑی مارو ذرا، تاڑیاں، تاڑیاں۔ ایہنوں کہندے، ایہنوں کہندے عبیداللہ راجپوت اے، ایہنوں کہندے عبیداللہ راجپوت اے۔ پر پوائنٹ امجد ہرل جوڑدا ہویا۔ میرے یا اوہناں دا زور لگنا یا میرا، جس نے باہروں زور نہ لایا، میں انج تصویراں اکھ نال بنا لینیاں۔ کبڈی جیہڑا دیکھنا، اوہنوں قسم لگے کبڈی دے ناں دیاں تاڑیاں ہون ساریاں، پتہ لگے لائلپور چ میچ ہو رہیا۔ ہاں جی، او شیرو۔ عبیداللہ the number اے جی۔ چلو ٹھیک اے جی، ریڈر دا۔ آہ دیکھ آئے میرا بھتیج، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ، آصف مبین، جسونت باسی جی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ، ظہیر ماحل، کینکس بلڈنگ سپلائز اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہارا پراپرٹیز، کیلگری کینیڈا والے۔ آج سکیب دلے، سکھ پنڈیر ہوناں دا مان، آصف مبین رچمنڈ کبڈی کلب کینیڈا والا، پوائنٹ the کر کے وادھا۔ بندیشہ رائل بیلجیم ولوں۔ لہندے پنجاب دے وچ ایہہ منڈا کبڈی کھیڈدا اے۔ 209 پنڈ اے ایہدا۔ آہ دیکھ ذرا، آ گیا احسن قصائی۔ احسن قصائی عدنان گریوال دا بھائی۔ آہ دیکھو جی، چودھری اظہر جاوید گجر صاحب، ساڈے فیصل آباد دا سر کڈھواں ناں سیاست دے وچ، اظہر جاوید گجر صاحب۔ متھ کے وڈے بھائی نوں ٹچ ماریا، آ متھ کے ماریا ٹچ۔ آ جا دیکھ ذرا، ایہہ بھونڈاں دی کھکھر چ ہتھ دین والی گل اے، پر پوائنٹ ہو گیا احسن قصائی دے کھاتے۔ لالا واحد کمبوہ، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا واجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، اوہناں ولوں ڈھیر انعام میرے واسطے۔ شیرام ساجد بھٹو دا بولیا دھاوا، آہی منڈا جیہڑا کینیڈا سیزن 2025 چ وی دھن دھن کرا کے آیا۔ آہ دیکھ ذرا، ٹکر ہوئی اے غلام فرید ٹوکے دے نال، جیہڑا اشفاق شیر دل دا شاگرد اے، پر پوائنٹ احسن ریڈر دے کھاتے۔ شیرام ساجد بھٹو، بندیشہ رائل بیلجیم لئی۔ عرفان مانا جٹ لدھیانیہ جی، رب سوہنا چڑھدی کلا چ رکھے ساڈے بائی نوں۔ عرفان مانا جٹ لدھیانیہ نمبر 1۔ آہ دیکھ ذرا، آ گیا محبوب والا میدان دے وچ۔ چل وی، مزمل سندھو سجی کنی، کھبی کنی فیضان سینڈو، عبیداللہ راجپوت وچالے کھڑا گھوریاں پاؤندا۔ آ راجپوت دیاں گھوریاں، پر ماسٹر ذوالفقار کمبوہ صاحب دا چیک کڈا ودھیا۔ کہندے پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، محبوب والے دے کھاتے ہو گیا پوائنٹ۔ ایس سمیں تگڑی کبڈی چل رہی اے اج دے اس 246 ککڑانوالے دی دھرتی تے۔ چل وی، آ گیا شہباز پاڈا میدان دے وچ۔ شہباز پاڈا، دھارو والی پنڈ اے، الطاف بٹ دھارو دا پینڈو۔ آ دیکھدے آں غلام فرید، آ لگے مزمل سر، آئے ہائے، آئی جوڑ برابر دا۔ ویرے تاڑیاں آؤ ذرا، کبڈی دیکھن دا ٹھٹھ لاؤ ذرا۔ آئے نوید جٹ کیالے والا لگا، نوید جٹ ایتھے شاگرداں چوں اے۔ کپتان جی، ویلکم کردے آں اک واری فیر دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ پاڈے آ جا، اپنا انعام لے جا۔ لالا واحد کمبوہ جنرل کونسلر، لالا ماجد کمبوہ، لالا واجد کمبوہ یو ایس اے والے، لالا حمزہ کمبوہ یو ایس اے والے، اوہناں ولوں انعاماں دی بارش۔ آ دیکھ ذرا پریس، بنٹو دا پریس اے۔ مزمل سندھو نال بنٹو دی ٹکر ہوئی سی، پوائنٹ ہو گیا بنٹو دے کھاتے۔ نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ سفیان گل 54 ڈھوٹیاں والے دا ویرا، بولدا ہویا دھاوا، بندیشہ رائل بیلجیم ولوں۔ چودھری بلال بندیشہ صاحب دیکھنا ذرا۔ او غلام فرید ٹوکا، نوید جٹ جٹ گھیالے والا، عبیداللہ سنگھیڑا جانی جٹ۔ کیہڑا اگے ہوندا؟ آہ دیکھو کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا۔ آہ دیکھ کھچ پٹی، چک لیا، ٹنگ لیا اور پوائنٹ دیکھدے آں میچ ریفری دا فیصلہ کی ہوندا۔ آصف جٹ سرویا لائن جج، لائن جج جی دسو، لائن جج جی دسو پوائنٹ کیہدا ہویا؟ پوائنٹ کہندے ہو گیا۔ پوائنٹ کیہدا ہویا ویرے؟ پوائنٹ جافی دا۔ میں کہندا پوائنٹ جافی دا۔ دساں گل کی آ؟ آہ جد میں آیا سی نا، اوس ویلے ریفریاں نوں کوئی ریکوئسٹ کیتی سیگی۔ مانا جٹ لدھیانیاں، اوہدا شاگرد اے، کوئی ریکوئسٹ کیتی سیگی۔ مانا جٹ لدھیانیاں، اوہدا شاگرد احسن قصائی، چل قصائی، چل وی۔ جامی جھنگ والا سیٹ وچ آ گیا عبیداللہ راجپوت وی۔ جامی جھنگ والا سیٹ وچ آ گیا عبیداللہ راجپوت اے۔ آہ پاکستان دا چوٹی دا سیٹ کھڑا اے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں، نالے مچ گئی دہائی اے، صدقے محبوب والا۔ نالے مچ گئی دہائی اے، صدقے محبوب والا۔ لالا محسن سیر دا، لالا محسن سیر دا والے دا۔ محبوب والا آ کے اپنا انعام لے جا، اپنے میانی والے برانڈ لالے۔ چڑھدی توں لہندے تک پورے، چڑھدی توں لہندے تک پورے کبڈی جگت چ ناں بولدا، ڈی جگت چ ناں بولدا برانڈ آنگوں۔ لو you بھاجی، بہت زیادہ شکریہ۔ چودھری برانڈ آنگوں۔ لو you بھاجی، بہت زیادہ شکریہ۔ چودھری اظہر جاوید گجر صاحب، اج دے ساڈے ولوں جناب چودھری عمر دراز ہنجرا صاحب ولوں، چودھری نور شیر ہنجرا بنٹو اپنی، نور شیر ہنجرا بنٹو اپنی کلب دے کھاتے، چودھری آصف ہنجرا صاحب بنٹو اپنی کلب دے کھاتے، چودھری آصف ہنجرا صاحب چیف آرگنائزر اس ایونٹ دے، کلب دے کھاتے، چودھری آصف ہنجرا صاحب چیف آرگنائزر اس ایونٹ دے، جناب اوہناں ولوں 5000 دیاں، جناب اوہناں ولوں 5000 دیاں محبتاں، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ چودھری آصف ہنجرا صاحب۔ چلو جی، محبتاں، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ چودھری آصف ہنجرا صاحب۔ چلو جی، کیہڑا اگے ہوندا؟ ایہہ ہنجرا ہر سال جیویں لکھاں روپیہ۔ ہن مینوں پتہ چودھری آصف ہنجرا ہوناں نے کنے کنے دی ٹیم کیتی اے۔ ہنجرا صاحب، میں لائیو دس نہیں سکدا، بڑیاں مہنگیاں ٹیماں ہوئیاں دونے۔ ایہہ تگڑا کپ کراؤنے لئی چودھری آصف ہنجرا ہوناں نے اور سارے ہوناں نے اور سارے ہنجرا برادرز نے لمے چوڑے نوٹ خرچ کے ایہہ سارے کھڈاریاں نوں اج، ہنجرا برادرز نے لمے چوڑے نوٹ خرچ کے ایہہ سارے کھڈاریاں نوں اج کھیڈن لئی سدیا ہویا، خرچ کے ایہہ سارے کھڈاریاں نوں اج کھیڈن لئی سدیا ہویا۔ آہ بئی امجد ہرل، آہ بئی امجد ہرل۔ ہاں جی، کی گل اے ویرے؟ عبیداللہ راجپوت، کی گل اے؟ چودھری آصف ہنجرا صاحب نے، چودھری عمر دراز ہنجرا صاحب نے، چودھری محمد نواز ہنجرا صاحب، جناب چودھری ظہیر عباس ہنجرا صاحب، چودھری نور شیراز ہنجرا، اسسٹنٹ منیجر جنرل الحبیب بینک الحبیب، اسسٹنٹ منیجر جنرل الحبیب بینک الحبیب۔ آہ دیکھ امجد، آہ دیکھ امجد اور عبیداللہ راجپوت، پوائنٹ ہو گیا امجد ہرل دا۔ جناب چودھری نور شیراز ہنجرا، assistant general manager bank Al-Habib, assistant general manager bank Al-Habib, اوہناں ولوں انعام۔ مرشد، ایہہ تہاڈے ولوں پیسے آؤنے سی تے کم چلنا۔ ہیگی مرشد جی، پانی ہیگا۔ مرشد، شکریہ۔ مینوں پتہ تسیں پیاسے۔ ہاں، دیکھو ذرا، آ گیا نبیل بندیشہ، نبیل بندیشہ، چودھری عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ آہ دیکھ، عبیداللہ سنگھیڑے نال ٹکر ہوئی، دیکھ دھون تے ہتھ رکھیا، آشتی دی ورگی بانہہ رکھی سنگھیڑے نے، تھوڑی سٹ محسوس کیتی۔ رب سوہنا تندرستیاں دیوے۔ کھیڈ کبڈی آ ویرے، ایہہ سانڈھاں تے بھیڑ اے بائی۔ اک پہلے ریڈ ایہناں دے۔ کھڑا نہ ہووے کوئی وی۔ چودھری آصف ہنجرا صاحب، سلام اے تہاڈی محبت نوں، تہاڈی اس مینجمنٹ نوں۔ چودھری آصف ہنجرا صاحب، بہت بہت زیادہ محبتاں۔ اور چودھری اظہر جاوید گجر صاحب ورگیاں پگاں اج سدا دے کے سدے ہوئے چودھری اظہر جاوید گجر، چودھری آصف ہنجرا صاحب چیف آرگنائزر۔ آہ دیکھو احسن قصائی، احسن قصائی اوہ اگے ہو گیا۔ آہ دیکھ متھ کے ہویا اگے، متھ کے ہویا پورا۔ ایہنوں کہندے ای پورا سڑ کے ہویا مورے۔ مزمل سندھو ڈکنے دیاں کوششاں کیتیاں، پر پوائنٹ ایس ویلے احسن قصائی جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے۔ عرفان مانا جٹ لدھیانیاں کبڈی کلب، دوئے پاسے بندیشہ رائل بیلجیم۔ عقیل انصاری بولدا ہویا دھاوا کہ سانوں مان ہے اپنے ڈولیاں تے۔ لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ، جنرل کونسلر لالا شاہد کمبوہ جی۔ آ گیا محبوب والا پنج چک کمال پور، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ آہ ہویا نتیاں والا سردار ذوالقرنین ڈوگر۔ دیکھ بیر گیا، بیر گیا، بیر گیا، لایا پھاٹک۔ پر پوائنٹ ایس ویلے محبوب والے جیہڑا مشرف جاوید جنجوعے ورگا مہان مل، جافیاں دی جنج دا لاڑا اج ساڈے گراؤنڈ چ ہے۔ اور عرفان مانا جٹ لدھیانہ، او دیکھ ذرا عاطف مبین، میاں عاطف مبین، مسٹر عبدالحکیم، اوہدا صاحبزادہ دیکھ ذرا، جسونت سنگھ باسی جی، ظہیر ماہل جی، حاجی خورشید عالم سندھو صاحب، دیکھنا ہے سٹیو دلے اور ساڈے سکھ پنڈھیر جی، شہرام ساجد بھٹو، بھٹو نے بول تا دھاوا۔ آہ دیکھ ذرا عبیداللہ سنگھیڑا، نیتا جٹ کھیالے والا، حسن جٹ، ایہہ جانی جٹ ایس سمیں سیٹ دے وچ اور غلام فرید ڈھوکا۔ آہ دیکھ، ٹکر ہو گئی جانی دے نال۔ پوائنٹ کیہدا ہویا؟ اصغر علی اچھو جی۔ کیہدا ہویا؟ ہڑ پھس والا میچ ہے بھائی پورا۔ پوری ہڑ پھس چلدی ہوئی، پوائنٹ ہے وچوں۔ سوغات کبڈی دی تاکاری۔ اور ویرے وڈا انسان وی ہے، مہان مل اس دھرتی تے ہوئے آ جنہاں نے کبڈی جگت تے راج کیتا، کنگ بنے آ، کنگ بنے۔ ہاں جی، سینڈو دا ہو گیا پوائنٹ۔ ہاں، فیضان سینڈو، ملک یاسین۔ آ جا وی فیضان سینڈو، اپنا نام وی لے جا۔ لالا واحد کمبوہ، لا بردرز آف میانی، ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے نام بولدا ویرے۔ عقیل انصاری، عقیل انصاری جٹ نوں ملک نے ٹچ ماریا اور مڑدا ہویا پوائنٹ the وادھا کردا ہویا۔ سونہہ رب دی، انج ہے مڑدا جویں شیر نسا کے بگ، ایہہ نیویں پا کے ٹردا بھر لمے لمے ڈگ۔ آؤ آ گیا بنٹو مخلص بٹ جی، چس لینا کبڈی دا مخلص بٹ صاحب۔ دیکھو ذرا، آ گیا بنٹو، حماد جٹ بنٹو۔ رانا عدنان غنی جی آیو ذرا، رانا عدنان غنی صاحب، رانا جی ایدھر وی آ جاؤ ذرا۔ آہ دیکھو ذرا پوائنٹ بنٹو دا۔ رانا عدنان غنی جی، میں تن واری کہہ دتا تہانوں۔ میاں عاطف مبین، میاں عاطف مبین ایس سمیں میدان دے وچ۔ آہ دیکھ ذرا، میاں عاطف مبین نے بول تا دھاوا۔ عبیداللہ سنگھیڑا کنی، دوئی کنی حسن جٹ۔ آہ دیکھ، لما ہتھ کر کے حسن جٹ نوں ماریا ٹچ اور عاطف مبین نے پوائنٹ the کل۔ میں دیکھ رہیا نویں پنیری ایڈی سوہنی سوہنی کھڈاری۔ جناب، نویں کھڈاری ساڈے چودھری اظہر جاوید گجر صاحب۔ ہاں جی، گجر جی، ریکویسٹ کردے آں جی، محبت نال، پیار نال بینتی کردے آں۔ آؤ گراؤنڈ دے وچ، پوائنٹ دسو جی۔ بلا کاواں، کنے پوائنٹ ہے؟ ایہہ تے 19-21 ہوئی پئی آ ویریا۔ مانا جٹ 21، بی are be 19۔ آہ 19-21 ہو گئی ہے۔ کہندا ناڑوں تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21اں دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا موڑدا۔ میرا بھائی عظیم لکھاری راجہ جان پا دیندا اوہ تاں کھڈاریاں دے وچ۔ پارس دنیا ہے مندی مہان جس نوں، راجہ کھیلا اک ناں ہے لکھاریاں دے وچ۔ باؤ جٹیانہ جی، بشارت جٹ سندھو صاحب، جناب رانا امر جی، بہت زیادہ شکریہ۔ حافظ شہباز صاحب، حافظ شہباز گجر، جنہاں دے کزناں دا کل نوں میچ ہے خوشاب دے وچ 8 چک۔ 19-21 ہوئی ہے۔ بھٹو، تہاڈے 19 ہے اور مانا جٹ لدھیانیہ کبڈی کلب 21 ہے۔ چودھری اظہر جاوید گجر صاحب تشریف لے کے آ رہے آ۔ ویرے، ایدھر نوں منہ کرو کیمرے سارے۔ بنٹو ایدھر ہے۔ بنٹو، تیری تاں فوٹو آؤندی وی بہت سوہنی۔ ایدھر منہ کر کے رکھنے ساریاں نے ایدھر نوں۔ اصل میرے پچھے نا جیہڑے سارے لائیو ایدھر چل رہے آ۔ ہنسراج صاحب، لو you ہے، بہت زیادہ محبتاں تہاڈیاں۔ جناب چودھری عمر دراز ہنسراج صاحب، چودھری آصف ہنسراج، ساڈا نوجوان شہزادہ ویرا، ہنجراواں دی پگ، ہنجراواں دا لاڑا، ہنجراواں دی شان، ہنجراواں دی آن، 246 ککڑ والے دے سارے ہنجرا مان کردے چودھری آصف ہنجرا تے، چودھری عمر دراز ہنجرا، جناب چودھری نور شیراز ہنجرا، اسسٹنٹ جنرل منیجر بینک الحبیب، چودھری رافع ہنجرا جی، ماسٹر نصیر سپرا صاحب، چودھری ناصر ہنجرا صاحب، چودھری محمد نواز ہنجرا صاحب، چودھری عمران مانی جٹ جی، بہت زیادہ شکریہ۔ چودھری عمران مانی جٹ جی، بہت زیادہ محبتاں دا، حوصلہ افزائی دا شکریہ۔ چودھری آصف علی ہنجرا، ہنجراواں دا لاڑا، چودھری عاطف بلال ہنجرا، چودھری نواز ہنجرا میرا بھائی، چودھری احسن منیر ہنجرا صاحب، لو you all جناب، بہت زیادہ شکریہ۔ ملک مزمل، حافظ سپورٹس والے ملک مزمل صاحب ولوں بیسٹ ریڈر تے بیسٹ سٹاپر نوں اور اک کمنٹیٹر نوں کٹ آ کہندے۔ اچھا جی، شکریہ، بہت زیادہ شکریہ باؤ جٹیانہ جی۔ آہ دیکھو چودھری اظہر جاوید گجر صاحب، ساڈے سیاسی سماجی رہنما۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مزمل سپورٹس والے حافظ صاحب والا شکریہ جی۔ حافظ سپورٹس والے ملک مزمل صاحب، میرا بھائی چودھری نواز ہنجرا جی، چودھری اظہر جاوید گجر، مشرف جاوید جنجوعہ، جناب ایس ویلے ماسٹر افتخار شبلہ کاواں۔ اللہ دتہ صفدر ہنجرا صاحب، محمد احسان شیخ صاحب، چوہدری محمد نواز ہنجرا دے سارے یاراں نوں سلام اے کہ آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ چوہدری نواز ہنجرا دے سارے یاراں نوں سلام۔ بلا کاواں، منا کاواں، لو you. Chaudhry اظہر جاوید گجر صاحب، سیاسی سماجی رہنما، فیصل آباد دی سیاست دے وچ اک اچا سچا ناں۔ چوہدری اعجاز والا، انسپکٹر پنجاب پولیس اور کوچ پنجاب پولیس کبڈی ٹیم۔ اعجاز والا صاحب، کبڈی تے آ جایا کرو، چیتا رہ جاندا اے بندیاں نوں۔ لائیو چل رہیا۔ جناب چوہدری اعجاز والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، ساڈے کوچ پنجاب پولیس دے، جناب اوہناں دے نال گرچرن ہنس یو کے اور گیری، چیری گریوال، عدنان گریوال دے یار، جنہاں نے عرفان مانا جٹ لدھیانیاں نوں ہیوی بائیک نال مان سنمان کے، استاد جی، کپتان جی، ویلکم کردے۔ چوہدری شاہ سنگل صاحب، کل کبڈی نوں تہاڈا کرو، درشن کرو۔ عرفان مانا جٹ لدھیانیاں، کپتان جی ساڈے جیتو چیمپیئن کپتان پاکستان دے وچ، پاکستان ایئر فورس نوں وی شان دوائی، پاکستان کبڈی ٹیم نوں وی۔ سرکل نوں ٹائم دیا کرو، مہربانی تہاڈی۔ سرکل کبڈی نوں ٹائم دیا کرو، تہاڈی لوڑ اے۔ نویں منڈیاں نوں سکھنے لئی بہت کجھ ملو گا۔ مشرف بھائی نوں وی میں کہوں گا، تہانوں وی کہوں گا۔ جناب عمران مانی جٹ جی، عمران مانی جٹ جی، بہت زیادہ شکریہ۔ جناب میرا بھائی چوہدری نواز ہنجرا اور ساڈے چیف آرگنائزر، نام ہی کافی اے، ڈالراں وانگوں نہیں نام ساڈا۔ چوہدری آصف ہنجرا جی، بلے بلے کرا تی۔ ساڈے ہنجراواں دا لاڑا، ہنجراواں دا موہری ہنجرا۔ اور چوہدری آصف ہنجرا صاحب، ایہہ چنگے بندے دی نسلاں دی نشانی ہوندی اے۔ چوہدری آصف ہنجرا صاحب آہندے، ساڈا میلہ کراؤندے ہی لالا برادرز آف میانی۔ ایہہ محبتاں ہوندیاں۔ کہندے نا، ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے۔ تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے۔ تے رب تاں مہراں کردا ہی رہندا پارس بندیاں اتے، بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ بہت زیادہ شکریہ لالا برادرز میانی اور چوہدری آصف ہنجرا صاحب، ایہہ تہاڈی قدر شناسی۔ ایہہ نسلاں والے جیہڑے کہندے نیں پردے وصلاں دے، تے توڑ نبھا چھڈدے بندے چنگیاں نسلاں دے۔ ہاں، میچ بھائی جی سٹارٹ کرا لو ذرا۔ چوہدری اعجاز والا صاحب، انسپکٹر، سٹارٹ کرا لو ذرا۔ چوہدری اعجاز والا صاحب، انسپکٹر دا بہت زیادہ شکریہ۔ بہت زیادہ شکریہ۔ دی دھرتی، میں کدے کدے کہندا ہوندا، کمالپور بندہ پیدا ہو گیا، سمجھو کبڈی ماڑی موٹی کھیڈ ہی لؤ گا۔ ایہہ دھرتی نوں وی مان ہوندا نا۔ کیوں جی، جنرل کونسلر لالا واجد کمبوہ یو ایس اے والے، کہ پت ورلا ہی ہوندا جیہڑا من لیندا موہ، جیہدی سجناں نوں آس ہووے، ویریاں نوں بھوہ۔ ہے جو باپو جی دی پگ، ماں دی اکھیاں دی لو، پارس ویراں دا ہے مان، لالا واجد کمبوہ، لالا واجد کمبوہ۔ دیکھ ذرا، آہ میدان دے وچ ایس ویلے دیکھدے آں، منڈے دا بولیا ہے دھاوا۔ اور بھائی جیہڑے اگے کھڑے آ، دس دیو کون لگا۔ نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد، سفیان گل دا ویرا، 54 ٹوٹیاں والے دا۔ ٹھیک ہے جی، ریڈر the point ہو گیا۔ ساڈے کبڈی جگت دے مہان پروموٹر، جھوٹے پروموٹر چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کارگل میٹ والے، میزبان ریسٹورنٹ والے، ایسا پروموٹر بھائی کروڑاں روپیہ خرچنے توں کدی جٹ دا دل نہیں کمبیا۔ اور اوہدے نال کبڈی جگت دے 35 سال توں پروموٹر حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا والے، جیہڑے ہر سال توں لگاتار کبڈی دے میداناں وچ پلہ خرچدے آ، جیب خرچدے آ، محبتاں سانجھیاں کردے آ۔ جناب چڑھدی کلا چ رب سوہنا رکھے۔ چوہدری عرفان اکرم وڑائچ، وڑائچ دا ناں ہی برانڈ وانگوں چلدا۔ لو you جی۔ عقیل انصاری، عقیل انصاری، نیتا جٹکے والے والا، اور پوائنٹ عقیل انصاری شہزادے ڈھلوں دا شیر۔ چوہدری اعجاز صاحب میانی توں اور چوہدری اظہر جاوید گجر، ساڈے اج دے جنج دے لاڑے، اج دے مکھ مہمان، اور بھائی ہر میدان دے وچ ہی ساڈے ایہہ پردھان ہوندے آ، اوہناں دی آمد تے، اوہناں دی آمد تے لالا واحد کمبوہ ولوں ڈھیر انعام۔ آہ دیکھ ذرا، عبداللہ راجپوت، ایہنوں کہندے آ کبڈی، ایہنوں کہندے آ کبڈی، ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ۔ ڈھیر، پوائنٹ مرشد کیہدا ہویا؟ ہاں مرشد، تسی کمنٹری شروع کر دیو، نظر تہانوں ہی آؤن۔ امجد ہرل من گیا پت اینوں۔ امجد ہرل، ادھر آ پت۔ لالا برادرز میانی اپنا انعام لے جا کے۔ آئے پت پنجاب دے، دیکھ تاں سہی، کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں، ہتھاں وچ پاؤندے جد ہتھ ایہہ، ہکاں نال کیویں ہکاں کھہندیاں نیں۔ اوکڑا ایہناں دے موہرے کی آ سکنا، دوروں دیکھ کے آپ کریندیاں نیں۔ اینے سوہنے سریر ہے گبھرواں دے، آ پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں۔ آ دیکھ ذرا، پاڈا، عبیداللہ سنگیڑا۔ دیکھ، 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 تیرا ہی دیکھ تیرا۔ آہ وی منڈا رچمنڈ کبڈی کلب دا کھڈاری اے، بھائی جسونت باسی ہوراں دا، حاجی خورشید عالم سندھو، ظہیر ماہل، ستیف دلے، سکھ پنڈیر۔ پاڈا آ جا، پاڈا پت آ جا، اپنے رائل بیلجیم والا۔ چودھری آصف ہنجرا صاحب، جنی تگڑی کبڈی ہو گئی نا، تہانوں سلام اے۔ ایہہ نیتاں نوں مراداں۔ محبوب، ایس سمیں محبوب والے دے کھاتے جڑدا ہویا۔ چودھری آصف ہنجرا صاحب، بلے بلے ہو گئی اے، بلے بلے ہو گئی اے۔ مشرف جان وی پجیا ہویا۔ آ دیکھ ذرا، حسن جٹ، حسن جٹ، غلام فرید ٹوکا، نیتا جٹ کے والے والا، جانی جٹ، چار پت ببر شیر کھڑے آ جٹاں دے۔ ایس سمیں ذوالقرنین ڈوگر نتیاں والا سردار، جامی جھنگ والا، مزمل سندھو، آئے ہائے، دیکھ تاں کے رکھیا ہتھ۔ اک واری بنٹو پچھے ہویا۔ حافظ شہباز صاحب، پوائنٹ ہو گیا جی بنٹو دا۔ بنٹو نے پوائنٹ دا وادھا کر لیا۔ حافظ شہباز گجر، میرا شہزادہ بھائی چراگے والا، ڈھیرا نام میرے واسطے۔ حافظ شہباز گجر، حافظاں کولوں، مولویاں کولوں، پولیس کولوں پیسے کڈھا لینا، صرف کمنٹیٹر دا کم ہوندا۔ او ویرے، پوائنٹ 27-27 برابر اے۔ اپنی اپنی امی دی قسم لگے، تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ او چودھری آصف ہنجرا صاحب کتھے آ؟ ہنجرا صاحب، او جنگ ہو گئی تہاڈے پنڈ، او تہاڈے پنڈ جنگ ہو گئی اے۔ سانھاں دے بھیڑ کہ جنہوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی ہتھ پنجابیاں دے واگ مترو۔ آہ دیکھو قصائی اور قصائی دے موہرے مزمل سندھو، ایہنوں کہندے آ بڑا، آئے ہائے، کبا جٹ اے، کبا جٹ اے بھائی، ایہنوں کبا جٹ کہندے۔ چودھری آصف ہنجرا صاحب، آصف ہنجرا صاحب، مینوں پتا تہاڈا کنے کو پیسے لگ گئے آ۔ آصف ہنجرا صاحب، مینوں گیس ہیگا تہاڈے جنے پیسے لگے، پر جنا سواد آ گیا، پیسیاں دے دکھ کٹے گئے آ۔ ہاں، لالا واحد کمبوہ، چودھری آصف ہنجرا دی یاری، پھٹے چ کڈے کل وانگوں اے یاری۔ چودھری آصف ہنجرا صاحب، لالا برادرز آف میانی، نبیل بندیشہ۔ ہاں، مینوں وی اج چس آؤن ڈیا، سکھی کمنٹری دا وی ہن ای چس آؤن ڈیا، میچ تگڑا ہون ڈیا۔ اوہ دیکھ مار لیا ٹچ اور نبیل بندیشہ پوائنٹ دا کر گیا وادھا۔ جیوندے رہو۔ چودھری نواز ہنجرا صاحب کہندے تیری کمنٹری دا وی سواد آ گیا، محبت اے۔ ہاں ویرے، آہ جیہڑے کھڑے آ ویسے، ہن ایہدے وچ کئی پیر آ، کئی ہنجرا آ، میں کیہنوں کہواں ویرے، میں ریکویسٹ کر دینا۔ آہ جیہڑے پیر آ وی بہہ جاؤ، آہ رانے عمران نوں نہیں میں بٹھا سکدا بھائی، ایہہ میرا شہزادہ بھائی۔ آہ دیکھو پوائنٹ ہو گیا بھائی، میں ریکویسٹ کرتی تہاڈے کہن تے۔ بلا کاواں، توں کھڑے ہو کے زور لاؤنا، بہہ جایا کر میرا ویر، تھلے بہہ کے دیکھی جا۔ بھائی توں وی بہہ جا کر، صدقے جاواں کہ تیرا قد بڑا لما۔ عقیل انصاری آ گیا میدان دے وچ۔ عقیل انصاری کہ پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال جدوں جھٹ لاویں، اوئے شیر جھپٹدا جیویں شکار اتے۔ دیکھ ذرا، اگے شکاری وی تاں تگڑا ای لگ گیا۔ بارہ سنگے نیں، سنگ پھساؤنے دی کوشش اے۔ نیتا جٹ کے والے والا، میں تہانوں اک گل دسدا جاواں، نویں کمنٹیٹر نوں کم ای کتھے۔ سکھی، جد نیتا جٹ کے والا پہلے سال کبڈی چ آیا سی، ایہنے صدیق بٹ اودوں عروج تے سی، ایہنے اوہنوں جپھے کرتے سی۔ صدیق بٹ نوں ڈکنا اودوں انج سی جیویں موت دا فرشتہ ڈکنا۔ بہت تگڑا جاپھی اے۔ آہ دیکھ محبوب والا، محبوب والا، اور پوائنٹ ہو گیا بھائی جی ایس سمیں ریڈر دا۔ اصغر علی اچھو باز دی اکھ اے، آصف سرویا، جٹ پورا قائم ہو گیا۔ آ جی، چلو جی دیکھدے آں۔ چودھری نواز ہنجرا صاحب، میرا سوہنا ویرا چودھری عمر نواز ہنجرا صاحب، عمران مانی ہنجرا، عمران مانی ہنجرا، چودھری عمران مانی ہنجرا جی، اوہ دیکھو شہباز دا بولیا دھاوا اور 46 ککڑ دے وچ اج جیہو جیہا ماحول بن گیا، سارے سارا ایتھے آ۔ جٹ انج پیا بھائی جیویں وپاری نوں گھیردا ہوندا وی پشو دے پیسے نہیں دے کے جانے، جٹ پوری چڑھائی کردا۔ عمران مانی ہنجرا صاحب، بہت زیادہ شکریہ۔ واٹر بریک ہو گیا۔ ہاں جی، پوائنٹ دسیں بل۔ 31 پوائنٹ ہو گیا جی بندیشہ رائل بیلجیم، بہانہ جٹ 30۔ بھائی عرفان کپتان جی، 1 پوائنٹ تھلے آ گیا۔ ایہہ گل کوئی نہیں۔ جدھر جپھا ہویا، ارشاد سگل، چودھری ارشاد سگل جی، زور گھٹ لگن ڈیا، توں تھلے آ گئے او۔ 30-31 دا میچ آ، ایہنوں ای کہندے کبڈی، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ کبڈی۔ چودھری اظہر جاوید گجر صاحب کہندے کبڈی تاں تگڑی ہوندی آ، بندہ نال دے بھائی دی بکھی وچ کونی دئی جاوے، سمجھ لو کبڈی تگڑی ہون ڈئی آ۔ اور اظہر جاوید صاحب دے نال جیہڑے بیٹھے آ، یقیناً اوہ مزہ لے رہے ہونے۔ آپ وی گجراں دے پت آ چودھری اظہر جاوید گجر صاحب۔ کبڈی گجراں دے نال چلدی ساڈے لہندے پنجاب دے وچ۔ چودھری نواز ہنجرا صاحب، چودھری عمران مانی ہنجرا جی، چودھری عمر دراز ہنجرا صاحب، جناب بہت بہت زیادہ شکریہ۔ ہاں جی، جناب ایس ویلے مشرف جاوید جنجوعہ، عرفان مانا جٹ لدھیانیہ، جناب میدان دا شنگار، پیر و مرشد، آل نبی، اولاد علی، پیر باقر شاہ بخاری جی مرشد پاک، بہت زیادہ شکریہ۔ رانا عمران بڈالے والا میرے نال وعدہ کہندا کہ رولے نبیڑ لین دے۔ ہن جٹاں دیاں، رانیاں دیاں کچہریاں دے رولے نہیں میکوں مکدے۔ ایہہ اک ساڈا بھائی سیگا، ایہہ رانا سیگا اوہ، ہے نا؟ تاں اوہ کہن لگا، میں کہیا بھائی کتھوں آئے؟ کہندے کچہریوں آئے۔ میں کہیا یار ہر روز ہی کچہریاں ٹرے۔ کہندا جے کچہریاں جٹاں تے رانیاں نے نہیں جانا، فیر سالیاں بند کرا دیو کچہریاں۔ ہن ایہناں دے کچہریاں دے رولے مکن گے تے کبڈی دیکھاں گے آپاں۔ رانا جی مکا لو رولے۔ ہاں، چودھری آصف ہنجرا، رب سوہنا۔ زوار ماسٹر افتخار شبلہ کاواں، ساڈی جان ہے شبلہ کاواں۔ اسیں ویرے، میں بھائی نواز ہنجرا، بہت شروع دی گل ہے، جس ویلے دا میں ککڑ چ آؤنا، بڑے پرانے میچ آ۔ بلا کاواں اودوں دوسری کلاس چ پڑھدا ہوندا سی۔ آہ دیکھ ذرا، آ گیا بنٹو، حماد جٹ بنٹو۔ بلا کاواں دیکھ ذرا، عبید اللہ راجپوت، ہائے ہائے، آ صدقے، آ ساڈے ہویا اگے۔ اور پوائنٹ کہندے جی ریڈر دا ہو گیا۔ اصغر لیچو نے فیصلہ کرتا۔ لالا زاہد کمبوہ جی۔ جناب، اس میچ دے وچ 40-40 ریڈاں۔ چودھری آصف ہنجرا صاحب، ایہہ کم جیہڑا ایتھے ہویا، ایہہ پہلوں لالیاں دے پنڈ میانی ہویا سی کہ 80 ریڈاں پاؤنیاں ہی آ۔ چودھری اعجاز والا صاحب، چودھری شمشاد والا صاحب، ایہہ اوہ ببر شیر جیہڑا آپ کبڈی کھیڈی آ، کھڈائی آ، اور اٹھ چک پنج گرائیں دی دھرتی دے لاڑے۔ آہ دیکھ ذرا، عبیداللہ سنگھیڑا مورھے ہویا، نبیل بندیشہ دیکھ چکانیاں ذرا دا۔ چل وی سنگھیڑیا، چل بندیشیا، دونے پت جٹاں دے، پٹاکے پٹاکے، پوائنٹ نبیل بندیشہ، عامر شکیل بندیشہ دا ویرا، سفیان گل دا ویرا، عامر شکیل بندیشہ دا شاگرد ہے نبیل بندیشہ، بندیشہ رائل بیلجیم دی نمائندہ چار، میرا چھوٹا ویر، ساڈا پروموٹر وی، ساڈا ویر وی۔ آہ دیکھ ذرا، ہر لے، آہ سینڈو ہے ملک یاسین دا شیر۔ ایہہ بندیشہ رائل، کل ایہنے بہت تگڑے جپھے کیتے آ۔ آہ دیکھ ذرا، پیندے پٹاکے۔ ہائے ہائے۔ قداں یا فیر عمراں دیکھ کے پارس وڈ تاں چھوٹ نہ منیں۔ وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ تے قداں دی گل ہوندی تے اٹھ شہر دے مجسٹریٹ ہوندے، ہے نا؟ اٹھ شہر دے مجسٹریٹ ہوندے تے قداں دی گل ہوندی۔ کیوں بلا کاواں؟ آہ دیکھ ذرا، عقیل انصاری بول دتا دھاوا میدان دے وچ۔ عقیل انصاری، اسد انصاری دا بھائی، حاجی شہزاد حنیف تے لاؤندا شاگرد ہے۔ حاجی صاحب دیکھیو ذرا، پوائنٹ ایس سمیں عقیل انصاری پٹ کھڑکاؤندا ہویا، اپنی کلب دے کھاتے پوائنٹ جوڑدا ہویا۔ عقیل انصاری، عرفان مانا جٹ لدھیانیہ، اور ساڈے دھن بھاگ ہے چودھری آصف ہنجرا صاحب، دھن بھاگ ساڈے کہ اج عرفان مانا جٹ لدھیانیہ اور مشرف جاوید جنجوعہ گراؤنڈ چ پجے۔ بلا کاواں بیٹھ کے لکھ یار، پچھلے بندے تنگ ہوندے آ۔ فیر ویرے اوہ کہندے نہیں گے تہانوں، شبلہ کاواں، افتخار شبلہ کاواں، اوہنے میرے گل پے جانا۔ آہ دیکھ ذرا، قصائی، احسن قصائی، عدنان گریوال دا ویرا، چیری گریوال جی، اور پوائنٹ ہو گیا، لائنوں باہر ہوئے، پوائنٹ ہو گیا، احسن قصائی دا پوائنٹ ہو گیا۔ احسن قصائی پوائنٹ دا وادھا کر گیا۔ تگڑی کبڈی، سانھاں دے بھیڑ چل رہے میدان دے وچ۔ چودھری آصف ہنجرا صاحب، کتھے ہنجرا صاحب؟ چودھری آصف ہنجرا صاحب، اچیچے طور تے۔ اوہ دیکھو ذرا، شہباز پاڈے دا بولیا ہے دھاوا، شہباز پاڈے دا دھاوا میدان دے وچ۔ اوہ دیکھ ذرا، بغل بھرنے دی کوشش ہے۔ جانی جٹ اگے ہویا، انٹرنیشنل کھڈاری منڈا۔ چل وی چل، پاڈے دی سجی کنی، بھاج دیکھ، جھکانی دیکھ، دیکھ سٹاپ جانیاں تاں ہونیاں جٹ دیاں۔ چودھری آصف ہنجرا صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، اتے سوچیا ہی نہیں گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ چودھری آصف صاحب، ایہہ دھن دھن کرائی اج میرے شہزادے بھائی نے۔ ہنجراواں دا لاڑا، ہنجراواں دی پگ، نوجوان ساڈا سوجھوان چودھری آصف ہنجرا جی، بلے بلے ہوئی پئی ہے۔ چودھری عمر دراز ہنجرا صاحب، چودھری نور شیراز ہنجرا، اسسٹنٹ جنرل منیجر بینک الحبیب، چودھری رافع ہنجرا جی، ماسٹر نصیر سپرا جی، چودھری ناصر ہنجرا صاحب، جناب چودھری نواز سنجرا جی، بہت بہت زیادہ شکریہ، آل آف you. اور ساڈے سٹیج دی زینت، ساڈے فیصل آباد دی پگ، فیصل آباد دے وچ گجراں دا لاہنا، یاراں دا یار، متراں دا متر، سجناں دے مڑکے دی تھاں لہو ڈولن والا چوہدری اظہر جاوید گجر، the one and only. جڈا سوہنا گجر، اوڈا سوہنا، جنا سوہنا تن، اوڈا سوہنا من۔ محبتاں، پیار، پریتاں سانجھیاں کرن والے سر جی اظہر جاوید گجر صاحب، لو you جی۔ گجر صاحب، تہانوں ساڈے توں دور اینا بٹھایا، پر دوروں وی گجر چمک رہیا اے۔ کہندے نا، ہیرا ہیرا ای ہوندا کتے وی ہووے۔ خان زاہد خان بلوچ، خان جی، خان زاہد خان بلوچ، لو you جی، خان زاہد خان بلوچ جی۔ ایڈی دور بٹھاتا اے، ایہہ ہن ہنجراواں دی مرضی اے۔ اوہناں کہیا پارس توں دور رکھنا ذرا، پر میں تے آواز وی پہنچا دینی۔ خان زاہد خان بلوچ جی، چوہدری ساڈے اظہر جاوید گجر صاحب ساڈا فخر اے، ساڈا مان اے، ساڈا پنجاب جیہدا وسیب اے، سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ اور ایسے پنجاب دی انکھی منکھی دھرتی چوں چوہدری اظہر جاوید گجر صاحب ورگے متر ساڈے، جیہڑے ہر تھاں بھار پا کے کھڑے ہون والے، جیہدے نال بہنا، اوہدے نال ای کھلونا۔ شکریہ۔ چوہدری اظہر جاوید گجر صاحب، تہاڈے واسطے اچیچے طور تے کہ اسیں پت ساں پنج دریاواں دے، سانوں کندھاں لیا لکو، سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے ای گئے کھلو۔ چوہدری اظہر جاوید گجر صاحب، خان زاہد خان بلوچ جی، بہت زیادہ شکریہ۔ چوہدری آصف ہنجرا صاحب ولوں آؤن والے سارے متراں دا سواگت۔ چوہدری عمر دراز ہنجرا صاحب، چوہدری عمر منیر ہنجرا صاحب، چوہدری آصف منیر ہنجرا صاحب۔ بھائی، اپنا منڈے دا نام لینا سی، بھائی اظہر دے پنڈ دا ای آ، فیضان سٹار، بھائی اظہر دے پنڈ دا، اظہر گجر جاوید۔ آن والا سٹار۔ رحمت علی ہنجرا صاحب، بہت بہت زیادہ۔ چوہدری رحمت علی ہنجرا صاحب، بینگل حبیب، بہت زیادہ شکریہ جناب۔ ٹکر تہاڈے کولے۔ جناب چوہدری نور شیراز ہنجرا صاحب، اسسٹنٹ جنرل منیجر، بینگل حبیب، بہت بہت زیادہ شکریہ۔ اور نور شیراز صاحب نوں جیہڑے پیسے شکریہ۔ اچھا یار، آپاں دیکھ رہے گراؤنڈ دے وچ اک مائی، بی بی، بھائی، اوہ اپنیاں کجھ چیزاں جیہڑیاں اوہ سیل کر رہی۔ بھائی، جنے وی کر سکدے او تسیں مدد اوہناں دی کرو۔ ایہہ بندا، حق بندا۔ سب دھیاں بھیناں والے آں، ہنجرا صاحب، جو جنا کر سکدا۔ بخاری جی، پاکستان ریلوے، پیر برکت شاہ بخاری جی نوں وڈے پیر گھٹ ای آؤن دیندے پنڈ چ، میں حساب لایا اے نا۔ کبڈی کھڈاری فیضان بھاجی پورا ریڈی، اللہ پاک بری نظر توں بچائے۔ ودھیا کھیڈ رہیا، راتیں بہت ودھیا سٹاپ کیتے آ، اج وی پوری لگ پکڑ نظر آ رہی اے۔ رب سوہنا بری نظر توں بچاوے۔ چوہدری نواز ہنجرا صاحب، لو you. وڈا ٹرک بھر کے بائی ویلر، ایتھوں ککڑ والے توں میرے پنڈ تک، ملک پور تک۔ لو you اے جی، نواز ہنجرا نال اپنا جیہڑا پیار اے، جگ جاندا اے۔ دنیا انج ای سڑدی رہنی، اپنی گڈی چڑھدی رہنی۔ چوہدری اعجاز والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، چوہدری شمشاد والا صاحب، انسپکٹر پنجاب پولیس، سی سی ڈی والے۔ اج کل بھائی ایہناں توں بچنا ای چاہیدا، سی سی ڈی والیاں کولوں۔ چوہدری اعجاز والا صاحب، چوہدری شمشاد والا صاحب، دونے میرے بھائی والے، انسپکٹر پنجاب پولیس، سابقہ سپر سٹار کھڈاری کبڈی دے، اور چوہدری اعجاز والا صاحب ساڈے پنجاب پولیس دے کوچنگ وی کر چکے آ جناب۔ عوام جو آہندی اوہ کہہ دیو، جو ریفریاں دا اوہ کہہ دیو۔ اسیں سارا دا سارا میچ ریفریاں تے کرایا، ریفریاں دے ایمان تے کرایا۔ پہلا پوائنٹ تہانوں ریفریاں دے ایڈوانٹیج تے ای دتا۔ ایہہ جیہڑا میچ the point the مسئلہ بنیا، ایہدا ریفری نیاں دے رہیا کہ میں اپنے ایمان قرآن نال دتا۔ پوائنٹ شہباز بندیشے دا ہو گیا۔ نہیں، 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 اگلی وی گل کر جے، نہ، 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 نہ۔ نہیں، عوام دا اسیں کوئی نہیں مننی گل۔ عوام نوں، عوام نہیں، نہیں، نہیں۔ بھا جی، ویڈیو چ وی نہیں کلیئر ہو رہی۔ لو جی، بندیشہ دا میں عوام دے نال آں، عوام ساڈے نال پیار کردی اے تے اسیں پلیئر بنے آں۔ اگر عوام پیار نہ کرے تے پلیئر نہیں بن سکدا۔ میری، نہیں، نہیں۔ مینوں پتہ عوام نال توں کنا کو، مینوں پتہ۔ سیاسی بیان، اک منٹ یار، یار، اسیں کمیٹی والے، تے ہر کوئی اپنا اپنا کم کرے ویرے۔ چلو، چلو میرے ویرے۔ ہنجرا صاحب، ایتھوں ذرا رش گھٹاؤ۔ عرفان مانا جٹ لدھیانیہ وی ساڈا سٹار، چوہدری شہباز علی مدیشا وی ساڈا فخر اے۔ کوئی نئیں، ایہہ کبڈی چ ایہہ سکے بھائی آ آپس چ۔ ایہہ کبڈی چ شریکا نئیں ہوؤگا تاں سواد کتھے آؤنا؟ ٹھیک اے نا؟ ایہہ کبڈی دا سواد جیہڑا نا، ایہدا ای تاں سواد اے۔ ایہہ دونے اک دوجے دے سوہنے یار اے، کسے نوں ایہناں توں نئیں غصہ کرنا چاہیدا۔ عرفان مانا اور شہباز بندیشہ دونے اک دوجے دے سوہنے ویر اے۔ بندے باہر، چوہدری آصف علی ہنجرا صاحب ولوں اعلان اے کہ بندے سارے وادھو باہر ہو جاؤ۔ میچ جنا اٹھ پاس نہ ہون ڈیا، اونا ہون دیو، سواد لین دیو سانوں پورا کبڈی دا۔ اچھا جی، اچھا جی، اچھا۔ حافظ مزمل صاحب ولوں بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر نوں دتے جانے آ انعام انشاءاللہ، اس میچ دے بیسٹ ریڈر، بیسٹ سٹاپر نوں۔ چوہدری آصف علی ہنجرا صاحب ولوں اعلان اے، چوہدری عمر دراز ہنجرا صاحب ولوں اعلان اے، چوہدری نواز ہنجرا صاحب ولوں اعلان اے، چوہدری نور شیراز ہنجرا صاحب، اسسٹنٹ جنرل منیجر حبیب بینک الحبیب، ایہناں ساڈی ساری انتظامیہ ولوں اعلان۔ 35-33 دا چلدا مقابلہ۔ نبیل بندیشہ، بندیشہ رائل ویل۔ چلو ویرے، پچھے ہو جاؤ، گراؤنڈ دے وچ کوئی نہ آوے ہن۔ ایتھوں رش گھٹایو ویرے۔ چل وی نبیل بندیشہ، عامر شکیل بندیشہ۔ آ بیت اللہ سنگھیڑا لگا، صدقے، صدقے، چھنڈ کے ماریا بڑی۔ دیکھ، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ، آ بھیڑ پے گئے نیں سانھاں دے۔ تاں کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے، رانا امر۔ ایتھے پتہ لگدا اے کہ کیہڑے منڈے نے محنت ماری آ، کیہڑا ساری رات موبائل تے لگا رہیا۔ آ بھائی، جیہڑے کھڑے ہو گئے آ، بہہ جاؤ، رب دا ناں چ بہہ جاؤ۔ آ گراؤنڈ چ جیہڑے کھڑے، بلا کاواں توں کھڑ کے لکھدا میرے، بہہ جا۔ منا کاواں یار، ایہنوں کرسی لیا دے اک۔ آہ دیکھ ذرا، آ گیا بنٹو، عبیداللہ راجپوت، بنٹو، بنٹو جٹ، پوائنٹ ہو گیا بنٹو دا۔ عرفان مانا جٹ لدھیانیہ کبڈی کلب۔ بھائی ہن بلے بیٹھ کے لکھ، بلے بیٹھ جا۔ پوائنٹ جدوں چیک ہو جو میں تینوں دسوں۔ عقیل انصاری، عقیل انصاری چھ چک والا، حاجی شہزاد ہوندا شاگرد، اسد انصاری دا ویرا، بولدا ہویا تاوا۔ سجی کنی عبیداللہ سنگھیڑا، کھبی کنی غلام فرید ٹوکا، حسن جٹ، نیتا جٹ۔ آ تے نیتا ہویا موہرے۔ عقیل انصاری دیکھ نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا، مان اپنیاں باہاں تے۔ چل ببر شیرا، کہ پوٹے من من ماہواں پت جوان نے، کوکے چنگے نہ گھیو دے چھنے پیتے، وچ میدان دے ہرناں وانگوں چنگیاں مارن، جد وی حملے کردے پارس لگدے۔ آ بھائی، ایہنوں ویرے نوں بٹھائیں ذرا۔ صدقے جاواں، مہربانی کر یار، سمجھی دا ہوندا، پچھے وی بندے بیٹھے آ۔ منا کاواں، 1122 والے لائیو دیکھ رہے ویرے، اپنا ویلا ٹائم کڈھ کے۔ آ گیا منڈا میدان دے وچ شہباز پاڈا، ورکاں دا پت اے، انڈیا توں کینیڈا پوری جگت کبڈی دے وچ بلے دا وادھا کردا ہویا۔ ایس سمیں شہباز پاڈا۔ چل وی احسن کسائی، کہ پنجاب توں کینیڈا تک اپنی چڑھائی اے، ہر تھاں تے آپاں دھن دھن ہی کرائی اے۔ دل چھوٹا گریوال دا بھائی اور مانے جٹ لدھیانیے دا شاگرد اے۔ اک واری فیر چھولے چھولے پاپ کردا ہویا میدان دے وچ۔ آہ پیر نال ٹچ کون لاؤگا؟ آ شفیق بٹ لا گیا۔ وڈا ناں ہویا ریڈراں دے لسٹ دے وچ شفیق بٹ the, جیہڑا پیر نال ٹچ کردا ہوندا سی۔ رانا عدنان غنی، توں اوس ویلے گراؤنڈ چ نہیں سی۔ چوہدری رحمت علی ہنجرا صاحب، بینک الحبیب والے پہنچ گئے، شکریہ۔ امجد ہرل، آ دیکھ، ہو گئی ٹکر، ہو گئی ٹکر۔ آ مزمل سندھو، او کبا جٹ، او کبا سندھو، تاڑیاں مارو ذرا، صدقے، صدقے۔ کبا سندھو، ادھر آ مزمل، ادھر آ پت۔ لالے واحد ہوناں کول میں تینوں لے ای دینے، کھوہ کے وی لے دینے، ٹینشن نہ لے۔ لالا واحد کمبوہ جنرل کونسلر، لالا زاہد کمبوہ جنرل، لالا زاہد کمبوہ چیئرمین، اور لالا واحد کمبوہ USA، لالا ماجد کمبوہ USA۔ چل، چل وی، ماسٹر ذوالفقار۔ گراؤنڈ دے وچ۔ پنیری پوائنٹ ہو گیا سمیں نبیل بندیشے دے کھاتے۔ چل وی اگلی ریڈ دیکھ کیہڑا ہوندا اے۔ جدی آصف علی ہنجرا صاحب، پوٹیاں نال پنیری گڈیے، بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ، تے ہس دنداں دی پریت دنیا، پارس ہاسے ونڈیے، لوبھ دا لالچ ڈھڈ چوں کڈھ کے، ہنجرا صاحب رکھیے پیار دی بھکھ، پیار دی بھکھ۔ جدی آصف علی ہنجرا صاحب، دیکھ بنٹو دے نال ٹکر، اور ہاں، ایہنوں ہی لے جا ہن۔ اصغر علی اچھو، اصغر علی اچھو۔ پچھے ساڈا نلے والا، ساڈا بہت سپر سٹار میچ ریفری اے ساڈا۔ اوہ بھائی جیہدے فیصلے 99% ٹھیک ہوندے آ۔ گھاٹ وادھ کسے وی ریفری کول ہو سکدی آ، غصہ نہ کرے۔ گریوال اگے ہویا۔ گریوال 33 چڑھانوالے والا منڈا، عرفان مانے دا شاگرد، چیری گریوال ہوناں دا بھائی۔ پوائنٹ ایہہ ہویا ریڈر دا۔ اگے احسن قصائی اک واری فیر۔ چل وی قصائیا، بول ذرا دھاوا۔ احسن قصائی دا بولیا اے دھاوا۔ چودھری آصف علی ہنجرا صاحب، دیکھنا جامی جھنگ والا، دوئی کنی تے پاکستان دے لہندے پنجاب دے سپر سٹار، اڈدیاں سٹن والے جاپھی۔ آئی اڈدیاں سٹن والا جاپھی، تاڑیاں۔ سکھی لکھن کبڈے نوں انج ای، مشرف جنجوعہ صاحب، سکھی لکھن کبڈے نوں انج مار کے دھول پیراں تے سٹ کے گھٹ پھڑیا سیگا، قینچی ماری سیگی۔ ایہہ ساری سیگی، ایہہ ساڈا مہان سپوت۔ پوائنٹ ویرے سانوں دس۔ ساڈا مہان سپوت۔ پوائنٹ ویرے سانوں دس۔ بلے کامے نے موبائل کڈھا لیا جی۔ بلا، میں لیا دینا تینوں موبائل، ٹینشن نہ۔